ایک دیہاڑے آپ دی گھر والی رستے کنو پی لنگ دیے شیطان حکیمے والا لباس پئی کھڑے او دیوی چال تے اے دیوی چال او نوا دے امتحان گھنس اے دو دوا دے من کیتے آیا کھڑے آدھے گال سنو مارکا رب میں کو حکیم بڑھائے رب میں کو او دوا دا مالک بڑھائے جیڑا بیمار میں کنے آوے ایک پوڑی منہ وچ پاوے ایک پوڑی بدن تے لواوے مدت دی بیماری کھاڑنا مکلاوے وفادار گھر والی جو سنیا اونتا ول دل وچ رکھیا فرمائنے جڑا گھر گئیے وال حضرت دے قدمیں جھوک پئیے سیاں منت لا چا دو قدم چلتے حکیم دا دوا قبول فرما چا آپ جہاں جو ڈٹھل فرمائنے کملی تھی گئی او جڑے عاشق بن دن میرے کریم دے او دوا نہیں گھن دے کہیں حکیم دے عاشق بنا کبریا دا سہارا گولی بیٹھی دوا دا ہٹ ونج میں کوندی عبادت کرن دے لیکن جری منزل نبی دی ہے او بی بی دی تا کہنا ہے شانے والی تا ہے جو نبی دی گھر والی پاک دامنی تے نیکی وچ کمی کائنی لیکن ہر کوئی نبی دے درجے تک تا نہیں پوچھ سکدا فرمائنے بی بی کملے بھولے ہو ماڑے چ سائیں دے قدمیں ڈھائے پئیے محبت چ سر چا رکھز قدمیں سائیں جے تانی تو ہاں وعدہ حکیم کنے ڈلن دا فرماونا کائنی میں سر تیرے قدمیں کنو چامنا کہے سائیں تو وعدہ کرے سو وال میں سر چیساں نبی کیا کیتا آپ پیر نل ٹھڈا ماریا ٹھوکر ماری سر پرے کر سچا کوڑی یا رب دا نبی فرمائنے پرے تھی وال گال سن گھن میں دی ان قریب جیڑے ویلے تندرستی میں پیساں وال سوچا بک تے گوگان تے مر ساں غلط بولن دی سزا تے کوڑے ساں نتا گھروں میں کاڑھ چھوڑے ساں جیرے ویلے ایوب نبی جوش کی تاول کائندی جورت کون سا میں علاوے فرمائنے بی بی سر جھکا بیٹھی رو رو چہرہ پوسا بیٹھی آپ فرمائنے گال سن غلط میں کو مشورہ دیتی ان قریب اندے کرم ڈال جیرے ویلے تندرستی پیساں سوچا بکتے کو گانتے مرے ساں نتا گھروں کڑ چھوڑے ساں مسلمانو نبی جڑا پورا امتحان بھگتایا رب کریم جو کرم فرمایا اللہ پیغام بھجوایا اور رکد میں رجل کا حاضا مغتسلم باردوں و شراب اللہ فرمیں دے او میرا نبی ایوبا جی صدقے ونیا میرا رب محبوبا پر میں نے ہون کھری ہی دھرتی تے گسا چا چشمہ پانی دا تا کڑھا چا جڑا چشمہ پانی دا نکتا پر میں نے ایک ڈولتا وہا چا جڑا پانی وہی جا سارا غم مٹی جا نہ وہ پھوڑے ری ہے نہ وہ داغ ری ہے چھڑا بلدے نبوت دے چراغ ری ہے ایمان نہ لکھاں جیرے ویلے وفادار گھر والی دے گھر والے کو خیر آونے خوش تھی سے یا کہنا تھی سے وہ جیری چندری مولے ٹنگی کھڑی ہے تے دانے بھونی کھڑی ہے اندھے کتے تا موت آ گئی لیکن جیری وفادارے او تا خوش تھی سے جڑا سائیں کو تندرستی رب عطا فرمائیے خبر جڑا بی بی کو پئیے
بی بی پھول گلاب دا دانا مبارک دے مانائی ہے میرے سر دے وارث کو میرے سونے کو میرے نبی کو لکھاں مبارکاں رب امتحان بھی دیتے تے کامیابی کیتے صحیح مبارک ہو آپ فرمائنے گال سونو خوشانہ پی کر میں قسم چاہ بیٹھا جے اگر میں کو چھوڑ ونیے میں کنو تعلق تروڑ ونیے پیکیں پی ونیے تو جان تیرا بجانے میں تے کو کچھ نہیں اکھیندہ جے میرے گھر وچ راسیں میں قسم چاہتی ہم جے تانی سوچا بک گانتے میں مرے ساں کائنا او تانی تے کو گھر وچ باہن دے ساں کائے ایمان نہ لکھاں آج تا نگر دڑکا دے وے گھر آلی کو باہن دیئے سی لیکن صدقے ونیا نبی دی مستور توں آری میری بھین ادب سکھ بوہے حضور توں جیرے ویلے آپ فرمائنے میں سوچا بکمبرے ساں بی بی کھلتے آدھئے سیاں ایک سونا تو دو سوچا بک لیا لیکن اپنے گھروں نہ تڑھائیا نکھنانا لی گال اصلو نہ آلیا جیڑا تیرے دروں تڑھیج گیا او تڑوہیں جہانے مریج گیا سہی میری کنڈ حاضرے میں کڈو سوچا بکمار لیکن گھروں تانا نکال فرمائنے کملی تھی گئی میرے چابک ہولے ہولے نہ ہو سن تو تا پنجھا تک مروے سے آدھے سیاں منے دیا بے شک مروے سا لیکن کبارے تا تیرے گھر وے سا صحیح کبارے تتے دے رلے ویساں جنت تتے دی چھان دے تلے ویساں چاند دی زندگی تیلی لئی ویساں گانڈا تا توڑ تک تائیں نبی نل گنڈھائی ویساں فرمائنے کانڈ جھکی کر بی بی کانڈ جھکائی آپ چابک چاہتے جڑا چابک تے اولاریا اللہ سین جبریل کو بھجوایا میرا نبی ایوبا جی صدقے ونیا میرا محبوبا فرمائنے کچھ بکنا پیا مرامی سوچا نا پیا لامی او جی میں مایا کھاں میں کو میں خوش فرما اچھا ڈاسا میرا نبی تائیں قسم میری چاہتی ہے یا کہیں بے دی صحیح قسم دا تیری چاہتی ہے فرمائنے تا خوش میں کو کرنا ہے کہیں بے کو صحیح تے کو کرنا ہے فرمائنے والقسمی میری منی جانا لی رسامی میری ان چابکنا پیالا مامی سو سریں دی بہاری بنامی یہ میں آکھاں یہ میں ہولے ہولے کانڈ نال چلامی وہ مسلمانوں جیڑی گھر والی اپنے گھر والے نال توڑ تک نبھائیے پاراتی توڑوں امتی پائیے تے جائیں چھڑا سر میں سے لئیتے وقت لنگھائیے سر خیلا صرف گھڑی نبھائیے ایمیں آنکھ اندے ٹبر تے بھی لانت وسدی پائیے میرے آقا کریم دے رنگے ہوئے اللہ فرمے دے میرا نبی تھے انامے آپ دی گھر والی فرمے دیے جے تانی صدمے ہن او تانی ہر ویلے شکر بیٹھے پڑھ دے ہن ہاں جنیم دیا دن تیڑا شکرے لیکن جیرے ویلے تندرستی ملی وال جائے ویلے دیکھوں ہاں جمانی رک جاں میں آکھم سیاں جے تانی ڈوک ہن تے کائن ویرونے ہون کیوں بیٹھے روندو ہون تا خوشاں ہیں فرمائنے ریت فرید دی پٹھڑی ساری او جدہ صدمے طوفان بھیجیندہ منٹ منٹ دے بعد میڈا رب میں کول ویندہ کیف حالو کیا ایوب حال تا دے و ایوبا
आदम खुश बैठा ऐ महबूबा जड़ा ऊंदा मेरे नाल आलामन थी वे वल खुशी दा किवें तन विच मामन थी वे यार फरीद मिलिए दिल भांदा चोले अंग न मामा फरमाए जड़ा दे सदमे मुकला गिन हूडी दे सही होनी भी चुप विच आ गिन ना कासिद ना पैगाम आया ना खुश्क जवाब सलाम आया गई उम्र सबो जुख जुख वे मियाँ नीलायम कारण सुख वे मियाँ पाए पलड़े डोड़े दुख वे मियाँ मौला फरमेंदे जितनी मेरे अंबिया किरामिन उन्हें ते भावे सदमे हिन भावे आलामिन इहे भी मैं रब दे तरफों इनाम